وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله فإن خير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الرجال قوامون على النساء بما فضل الله بعضكم على بعض وبما أنفقوا من أموالهم فالصالحات قانتات حافظات للغيب بما حفظ الله. اللہ احکم الحاکمین دی حمد و ثنا تو بعد درود و سلام امام الانبیاء جناب حضرت محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے. عزیز بھائیو، بزرگوں، احترام دے لائق میری اسلامی روحانی ماں بہنوں،
پچھلے خطبہ جمعہ دے اندر میں تساں احباب دے سامنے خامد دی ذمہ داریاں دے حوالہ دے نال گزارشات کر چکیا کہ بیوی دا خامد دے اتے کی حق ہے، اور آج دے خطبہ جمعہ دے اندر اس بات دا ذکر کراں گا کہ فرما بردار اپنے خامدہ دی فرما بردار عورتاں دا اللہ دے ہاں مقام اور مرتبہ کی ہے۔ خامد نو اللہ رب العالمین نے بیوی دے اتے حاکم بنایا ہے، مردانوں عورتاں دے اللہ نے حاکم بنایا ہے، فضیلت عطا فرمائی ہے۔ مرد اپنے آپ نو حاکم سمجھے اور عورت محکوم بنے، زندگی دا نظام پھر بہتر چلدا ہے۔ اگر مرد اپنے آپ نو حاکم نہیں سمجھدا، جس گھر دے اندر عورت اپنے آپ نو حاکم سمجھے، سربراہ سمجھے، اس گھر دے اندر وگار نچاکیاں پیدا ہو جاندیاں نے۔ اس واسطے مرد اپنے آپ نو اللہ نے تینوں حاکم بنایا ہے، تے تو حاکم بن کے زندگی گزار۔ عورت دے اتے خامد دے حق کی نے، اتنا بڑا حق اللہ دے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے بیان فرمایا کہ عورت دے اتے مرد دا اتنا حق ہے کہ اگر اس دے خامد دے جسم دے کسے حصے تو زخم ہو جائے، پیپ نکلنی شروع ہو جائے، اس دے خامد دے جسم تو پیپ نکل رہی ہے اور اس دی بیوی اپنے خامد دے جسم دی نکلی ہوئی پیپ نو اپنی زبان دے نال صاف کرے تے پھر بھی خامد دا حق ادا نہیں کر سکتی۔ کتنا بڑا حق ہے۔ محبوب علیہ السلام نے فرمایا اگر میری شریعت دے اندر اللہ تو علاوہ کسے نو سجدہ کرنا جائز ہوندا تے میں پھر عورت نو حکم کردا کہ او اپنے خامد نو سجدہ کرے۔ کتنا بڑا حق ہے خامد دا۔ محبوب نے فرمایا اگر اللہ تو علاوہ میں کسے نو سجدے دا حکم کردا تو پھر میں عورت نو حکم کردا کہ او اپنے خامد نو سجدہ کرے۔ معلوم ہویا نبی پاک علیہ السلام دی شریعت دے اندر اللہ تو علاوہ سجدہ کسے نو جائز ہی نہیں رکھیا۔ اس واسطے محبوب نے حکم نہیں فرمایا، لیکن مقام اور مرتبہ خامد دا کتنا بیان فرمایا ہے۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اگر کوئی عورت اپنے خامد دی خدمت کر دی، اندے تے اندہ خامد راضی ہے اور عورت فوت ہو گئی ہے، خامد اندے تے راضی رہا ہے، تے نبی پاک علیہ السلام نے فرمایا او عورت جنتی ہے، او عورت جندے تے اندہ خامد راضی رہا ہے، جندے تے اندہ خامد خوش کیا ہے، اللہ دے نبی نے فرمایا او عورت جنتی ہے۔ اور رب العالمین نے اپنے قرآن کے اندر فرمایا
اللہ فرماندے نے ہن لباس لکم وانتم لباس لہن، مرد عورت ایک دوسرے دے اللہ نے فرمایا لباس ہے، خامند اپنی بیوی دا لباس ہے، بیوی اپنے خامند دا لباس ہے۔ انج سمجھ لے گجرا والیا، اگر بندے دے جسم دے کسے حصے تے زخم ہو جائے، زخم نظر آئے تے دوسرا بندہ وہ زخم دیکھ کے کراہت محسوس کر دے، یا بندے دے جسم تے کوئی زخم خون چل رہا ہے، پیپ چل رہی ہے، بندہ دوسرا دیکھ کے نفرت کر دے، ان اس جسم دے اتے زخم دے اگر کپڑا آ جاندے زخم چھپ جاندے، ان دے کپڑے نے ان دے لباس نے ان دے جسم دے اس عیب نو چھپا دیتا ہے، کپڑے نے بندے دے جسم دے عیب نو چھپایا ہے، یا بندے دے جسم تے میل لگی ہوئے، اگر جسم تے کپڑا نہیں میل دیکھ دے بندے دا عیب ظاہر ہو جاندہ ہے، ان دی گندگی ظاہر ہو جاندی ہے، لیکن ان دے جسم دی میل نو ان دے لباس نے چھپا دیتا ہے، ان دے کپڑے نے چھپا دیتا ہے۔ او بندیا اللہ پاک نے فرمایا ہن لباس لکم وانتم لباس لہن، مرد عورتاں دا لباس ہے، عورت مرد دا لباس ہے، اس واسطے اگر مرد دے اندر کوئی کمی ہے تے بیوی دا حق بند ہے، او جس طرح جسم دی میل نو ان دے لباس نے چھپا دیتا ہے، اگر مرد دے اندر کوئی کمی ہے، مرد دے اندر کوئی غلطی کوتاہی ہے، بیوی دا حق بند ہے، نیکوکار بیوی دا حق بند ہے اپنے مرد دی برائی نو چھپا دے وے، اپنے مرد دے کسی عیب تے کسی غلطی تے پردہ پا جائے، اگر عورت دے اندر کوئی غلطی برائی ہے، بنن والے خامد دا حق بند ہے اپنی بیوی دی غلطی تے پردہ پا جائے، اپنی بیوی دی غلطی نو چھپا دے وے، تادی لباس بنے گا نا، روئے لباس دا تے کام میں بندے دی میل نو کج دینا، لباس دا تے کام میں بندے دے جسم دے عیب نو چھپا دینا، تادی بندہ مرد عورت دا لباس بنے گا، عورت دے اگر برائی نو چھپا دیندہ غلطی نو چھپا دیندہ، مرد اپنے خامندہ تادی لباس بنے گی، اگر اپنے خامدی برائی نو اپنے خامدی غلطی نو چھپا دے، حضرات پھر ازواجی زندگی بڑی بہتر بن جائے۔ اللہ رب العالمین نے فرمایا الرجال قوامون علی النساء بما فضل اللہ بعضهم علی بعضهم علی بعض وبما انفقوا من اموالهم، اللہ رب العالمین نے فرمایا مرد نو میں حاکم بنا دیتا ہے عورت حاکم مرد ہے، بعض نو اللہ نے فضیلت دیتی ہے، حاکم کیوں ہے فضیلت کس وجہ نال کہ مرد اپنے پیسے خرچ کر دے، دولتاں خرچ کر دے، اللہ رب العالمین نے فرمایا فالصالحات، نیک عورتاں دا رب قرآن اندر تذکر کر دے، فرمایا فالصالحات قانتات، فرمایا نیک عورت ہوئے جری فرما برداری اپنے خامد دی فرما برداری کرنے والی ہے، اپنے خامد دی اطاعت کرنے والی، وہ عورت نیک بڑیاں نیک عورتاں گزریاں نے جنہ اپنے خامدہ دیاں تابعداریاں وچ زندگیاں گزاریاں، بڑیاں نیکوکار تاریخ اسلام دی تاریخ اندر انیاں نیک عورتاں گزریاں نے اپنے خامدہ دیاں فرما برداریاں کرن دے اندر اپنے
اپنے خاوند دی اطاعت اندر زندگی گزارن والیاں حضرات ذرا توجہ فرما لینا اللہ دے نبی جناب ابراہیم علیہ السلام اور یہ بھی گل یاد رکھنا جیڑی عورت اپنے خاوند دی فرما بردار بن جاندی ہے جیڑی عورت اپنے خاوند دی اطاعت گزار بن جاندی ہے اللہ اس عورت نو دنیا تے بھی عزت نال ہم کنار فرماندا ہے آخرت نو اللہ اس فرما بردار عورت نو جنت عطا فرما دیندا ہے خاوند دی تابعدار عورت اے نیکوکار خاتون نا جناب ابراہیم علیہ السلام نو اللہ پاک نے پچھلی عمر ماں جی ہاجرہ دے بطن وچوں اللہ نے بیٹا عطا فرمایا ہے بیٹا اسماعیل اللہ نے عطا فرمایا ہے ان پہلا ہی بیٹا ایک ہی بیٹا ہے اللہ رب العالمین نے نال امتحان بھی لے آندا ہے اپنے نبی نو رب نے حکم فرما دیتا ہے اے میرے خلیل جی اللہ جی کی حکم ہے فرمایا اپنے اس اکلے بچے نو اسماعیل نو اپنے دودھ پیندے بچے نو تے اپنی بیوی ہاجرہ نو اپنے گھروں پر کر دے گھروں لے جا جتھے اج مکہ آباد اس ویران بیابان جنگل دے اندر فرمایا میرے ابراہیم اپنی بیوی نو بھی چھڑیا اپنے اس بچے نو بھی اس جنگل دے اندر بٹھا میں صدقے جاواں جناب ابراہیم علیہ السلام اپنے خالق اپنے مالک دا حکم منے ہے بیوی نو فرمایا ہاجرہ تیار ہو جانا اماں جی ہاجرہ نے نہیں پوچھیا اے ہوئی تے اطاعت فرما برداری ہے خاوند جو کہندا ہے اور اطاعت بیوی اطاعت کر لے بیوی آنکھیں لگ جائے خاوند نے حکم دیتا ہے کہ اماں جی ہاجرہ تیار ہو گئیاں نے اپنے بیٹے اسماعیل نو نال لے آئے حضرت ابراہیم علیہ السلام نے ایک مشکیزہ پانی دا پرے ہے کچھ کھجورہ نالیاں لے کے چل پہنے چل دے جتھے آج بیت اللہ نا بیت اللہ دے قریب زمزم دے کنویں دے قریب جاگے اپنے بیٹے ابراہیم اپنے بیٹے حضرت اسماعیل نو بٹھایا بیوی نو چھڑیا تے کچھ نہیں کیا ہائے کتنی فرما بردار بیویوں بہنوں ذرا توجہ تے کرو نا کتنی خاوند دی اطاعت گزار فرما بردار اماں جی ہاجرہ نے جنگل بیابان مکان کوئی نہیں نہ کوئی مکان نظر آ رہے ہے نہ کوئی اتھے انسان نظر آ رہے ہے نہ پانی نظر آندہ ہے اور جتھے پانی بھی نہیں اتھے اڑنے والے پرندے بھی نظر نہیں آندے انج بیابان اب ابراہیم اپنی بیوی نو چھڑیا اپنے بچے نو چھڑیا واپس تر پہنے کچھ نہیں آکھیا میں کیوں چھڑ کے جا رہا اللہ دے پیارے ابراہیم تر پہندے نے تے ماں جی ہاجرہ اپنے بیٹے نو لٹایا ہے ایک کوئی بیٹا اسماعیل پھول وغیرہ خوبصورت نرم و نازک بچہ ہے ماں نے زمین تے لٹا دیتا ہے آپ اپنے خاوند دے پیچھے تر پہندیاں نے اگے اگے جناب ابراہیم علیہ السلام نے پیچھے پیچھے ماں جی ہاجرہ نے آندیاں نے رب دے نبی ابراہیم پیارے اے تے دسو نا مینوں کیوں میرے بچے تے مینوں اس جنگل تے اندر کیوں چھڑ کے جا رہے ہو کوئی جواب نہیں دیتا خاوند نے اپنی بیوی نو جواب نہیں دیتا بیوی پہنے ذرا غور کر تمہیں ذرا اس بات سوچنا تو اپنے خاوند نو کوئی بات کمیں تیرا خاوند تینوں جواب نہ دے وے تیرا گھر وچ رویہ کس طرح دا ہو جاندا ہے تیرے بولن دا انداز تیرا گھر دے اندر چال چلن کس طرح دا ہے لیکن ماں جی ہاجرہ دا حوصلہ امی ہاجرہ دا صبر دیکھ لے بار بار کہندیاں نے اے میرے ابراہیم مینوں یہ تے دسو مینوں تے میرے بچے نو ایس جنگل وچ کیوں چھڑ کے جا
جا رہے ہو؟ اللہ دے نبی نے جواب کوئی نہیں دیتا، اگے قدم اٹھان دے جا رہے ہیں۔ اما جی حاجرہ آپ پہ آندیاں نے، اے ابراہیم پیارے اے دس دیو اپنیاں مرضیاں کر رہے جے، اپنی مرضی نال چھڑ چلے ہو اس جنگل بھی ابان اندر مینوں تے میرے بیٹے نو رب دی مرضی نال چھڑ چلے ہو۔ تے جناب ابراہیم علیہ السلام موڑ کے پیچھے نہ بیوی وال ویکھے ہے نہ اپنے بچے وال تکے آئے، اے کوئی جواب دین دینے حاجرہ میں رب دے حکم نال چھڑ کے جا رہے ہاں، اللہ دا حکم آیا ہے، رب دے حکم نال میں تو انو چھڑ کے جا رہے ہاں۔ کیسی فرما بردار صابرہ شاکرہ عورت ہے ماں جی حاجرہ دیاں نے، اے اللہ دے نبی ابراہیم جی اگر رب دے حکم نال چھڑ چلے ہو تے پھر جاؤ، ساڈا رب سانو ضائع نہیں کرے گا، رب دا حکم تو سامنے ہے۔ ہاں ہاں رب دا حکم نبی ابراہیم نے منے ہے، ماں حاجرہ نے اپنے خاوند دا حکم منے ہے، ماں حاجرہ نے اپنے خاوند دی فرما برداری اطاعت کی ہے، آندیاں نے جاؤ پھر رب سانو ضائع نہیں کرے گا۔ جناب ابراہیم اگے چلے جاندے نے، ماں جی حاجرہ اپنے بیٹے اسماعیل کو آ جاندی ہے، جدوں ویکھیا نہ بیوی نظر آ رہی ہے نہ بیٹا نظر آ رہے ہے، انج ہاتھ چھک لے اللہ دے نبی خلیل نے، ربنا انی اسکنت من ذریتی ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم ربنا لیقیموا الصلاة فاجعل أفئدة من الناس تهوی الیہم وارزقهم من الثمرات لعلهم یشکرون۔ رب دے پیارے ابراہیم خلیل اللہ نے اپنے ہاتھ چکے اپنے مالک دے اگے دعا کر دینے، میرے ربا اے میرے پروردگار میں اپنی بیوی اپنے بچے اپنی اولاد نو تیرے محترم عزت والے گھر دے کول ویران جگہ دے چھڑ کے جا رہا تے اللہ اس واسطے ربنا لیقیموا الصلاۃ تیرے گھر کول چھڑ چلیا اس واسطے کہ میری اولاد نماز پڑھن والی بن جائے، ربنا لیقیموا الصلاۃ فاجعل أفئدة من الناس اللہ میری اولاد نو نمازی بنا، اللہ لوکاں دے دل میری اولاد وال اللہ انہاں وال لوکاں دے دل مائل کر دے، انہاں نو پھلاں دا رزق اللہ نصیب فرما دے تاکہ تیرا شکر کرنے والے بن جاؤ۔ ابراہیم نے دعا کی تھی تے آپ چلے کہنے ان جنگل بھی آبانے صابرہ تے شاکرہ خاتون کتنی نیک ماں حاجرہ اپنے خاوند دی کتنی فرما برداری اطاعت گزارے، جنگل بھی آبان اندر رہ کے اپنے خاوند نو منتا نہیں بولیا، اپنے خاوند دے بارے برے الفاظ زبان تو نہیں کڈے، شکوا شکایت نہیں کیتا، حتیٰ کہ پاپ نے بیٹے اسماعیل نو دودھ پلاندیاں رہیاں، دودھ پلاندیاں کھجورا کھاندیاں نے کھجورا مک گئیاں، مشکیزہ پانی دا بھی مک گیا ہے، ان جدوں ویلا اکھا آوے بچہ رووے تے ماں پتہ پھر پریشان ہو جاندی ہے، تے جیڑی اونجدی ہوئے وہ آندی ہے اتریا تیرا میں کی کرا، تیرے پیو نو تیرا فکر ہی نہ لگیا، میں تیرے کیڑے
کہڑے سیاپے کرا جم گیا تیرا باپ تے تیرا خیال نہ رکھیا پر جیڑی نیک ہوئے فرما بردار ہوئے وہ انج دیاں آوازاں زبان تو ادا نہیں کر دیاں ماں جی حاجرہ نے زبان تو کوئی شکوہ نہیں لے آمدہ خاوند دی نشکری نہیں کر دیاں بلکہ پریشانی دی ہے وے میرا بچہ ہے تے کھان واسطے کچھ نہیں ان پانی بھی پین واسطے نہیں اماں جی بے قراری تے اندر صفا پہاڑی تے چڑھ جاندیاں نے ویکھیا کہ رو پانی نظر آ جائے پانی نہ دسیا ماں جی صفا پہاڑی تو اتریاں نے توڑ لائیے میری تیری امی حاجرہ نے زمزم دے کنویں دے قریب جناب اسماعیل اپنے بیٹے نو زمین تے لٹائے انج نظر ماریے پتر تے جاتی پائیے تے ماں نو چین نہیں آیا ماں بے قرار ہے دوڑ کے مروہ پہاڑی تے چڑھ جاندی ہے بس اسے طرح دوران لگاندی ہے کدے صفا تے کدے مروہ تے مینوں پتر واسطے کدھر پانی مل جائے اپنے آپ نو بھی پیاسے بھوک لگی ہے پر خاوند دا شکوہ نہیں کیتا بھوک لگی ہے پر خاوند دی نشکری نہیں کیتی اپنی زبانوں خاوند دے بارے کوئی جملہ نہیں کڈیا نیک نہ نیک عورت بی بیوں نیک بن جاؤ خاوند دی تابعدار فرما بردار بنو پھر اللہ کی میں عزتہ نال ہم کنار کر دے ماں جی حاجرہ 7 چکر لگائے مروہ پہاڑی تے کھلوتیاں نے اللہ پاک نو رحم آ گیا امتحان دا وقت مک گیا ہے اللہ فرماندے نے میرے جبریل جلدی جانا میری بندھی میری حاجرہ بے قرار ہے جتھے اسماعیل لیٹے نے بیٹھے نے اوتھے جا کے اپنا پیر مار یا پر مار دے اے میرے پیارے جبریل پر مار پیر مار میں پانی دا چشمہ چلا دے وا اللہ دے فرشتے نے آ کے پر مارے ہے یا اڈی ماری ہے پانی دا چشمہ چل پہ ہے تے نال آواز دے دیم دے نے جدوں جبریل آواز دیم دے ماں جی حاجرہ دے کان دے وچ آواز ٹکرا جاندی ہے ویندیاں نے تے کوئی نظر نہیں آیا آندیاں نے وے کون ہے اللہ والا مینوں آواز دین والا اس جنگل دے اندر آواز سنائی دے رہی ہے پر مینوں کوئی نظر نہیں آ رہا اگر میری کوئی مدد کر سکنے تے کچھ سامنے تے ہو جانا ماں جی حاجرہ نو آواز لگ گئی ہم نے حاجرہ اپنے بیٹے نو دیکھتے صحیح اماں جی حاجرہ واپس آئیاں اپنے بیٹے دے کول پہنچیا ویکھیا پانی دا چشمہ چل دا پہ آئے زمین وچوں پانی نکلے بی بیو زمین وچوں پانی نکل پہ آئے خاوند دی اطاعت کی دیئے خاوند دی فرما برداری وچ جنگل وچ گزارا کر لیا ہے زبان تے شکوہ نہیں کیتا او کوٹھیاں بنگلیاں وچ رہنے والوں تو اڈیاں زبانہ تے خاوند دے بارے شکوہ اگر کوٹھی وچوں نکل کے مکان کوئی ادنا مل جائے تو شکوہ شکایت کرنی ہے پر ادھر ماں جی حاجرہ نے اپنے خاوند دا کوئی شکوہ نہیں کیتا آئیاں ویکھیا تے پانی دا چشمہ چلے آئے اماں جان جلدی دے نال اس پانی دے دوالے بنی بنا لگ پیانے میرے آقا نے فرمایا اللہ اسماعیل تے رحم کرے اگر ان دے دوالے بنی نہ بنا دیا بہت بڑا چشمہ پانی دا بن جامدہ اماں جان اس پانی نو لے کے آپ پیتا بیٹے نو پلایا مشکیزہ پڑے آئے سبحان اللہ نا رب دا فرشتہ تسلی دے رہے آئے حاجرہ پریشان نہ ہونا جتھے تو بیٹھی ہے تیرا بیٹا اسماعیل بیٹھا ہے ایتھے اللہ دا گھر ہے ایتھے اللہ دا ایتھے حاجرہ اللہ دا گھر ہے ایک وقت آئے گا اے تیرا بیٹا تے تیرا خاوند اس گھر رب دے گھر دی تعمیر کر دے وے گا اللہ انہاں کولوں تعمیر کروائے گا اس واسطے فکر مند نہ ہونا حضرات پھر میں دسنا ہے جاننا ماں حاجرہ کتنی نیک خاتون ہے اپنے خاوند دی فرما برداری اندر اپنے خاوند دا حکم من کے مکان وچوں گھر وچوں علاقے تو نکل کے جنگل بیابان دے اندر
رہی ہے اپنے خاوند تو جدا ہو کے لوگوں تو دور ہو کے اس ماں دا حوصلہ کیسا ہے اس ماں دا دل کیسا ہے خاوند کول نہیں لیکن اپنی عزت بچائی ہے خاوند دی اطاعت فرما برداری اندر مہاجرہ رب دے ننگے آسمان دے تھلے حضرات مکان کوئی نہیں چھت کوئی نہیں نہ کوئی کوٹھی نہ بنگلہ اور اس بیابان جنگل دے اندر رب دے گھر بیت اللہ دے کول مہاجرہ خاوند دی اطاعت اندر خاوند دی فرما برداری دے اندر زندگی گزار چھڑی ہے اللہ پاک نے انہیاں عزتہ دیتیاں نے انہاں مرتبہ مقام عطا فرما دیتا ہے فرمایا حاجرہ اس صفا مروہ دے درمیان جس طرح تو دوڑا لگا دیتیاں اپنے پتر دی بے قراری دے اندر میں رہندی دنیا تک اس تیرے دوڑن نو سنت بنا چھڑا گا ان جیڑا حاجی عمرے تے جائے حج تے جائے جنی دیر ہوتے دوڑ نہیں لائے گا او دا حج عمرہ لوگوں مکمل نہیں ہوئے گا او خامد دی فرما بردار بن جاؤ بی بیاں خامد دی اطاعت گزار بن گے دیکھ نظارہ اللہ پھر کنہ مرتبہ دیں دے اس عورت نو اللہ کنہ مقام عطا کر دے اللہ پاک نے دائیں دے فرمایا والصالحات قانتات والصالحات قانتات نیک عورتاں او نیک عورتاں جیڑیاں خاوندیاں فرما بردار خاوندیاں تابعدار عورتاں نے اللہ او نیک عورتاں دا ذکر کردا ہے ایک ابراہیم نبی دی بیوی ہے حضرات میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ سارے کہو صلی اللہ علیہ وسلم آپ دی پہلی بیوی سیدہ خدیجہ رضی اللہ تعالی عنہا میرے پیغمبر دی عمر 5 سال دیئے ماں جی خدیجہ دی عمر اللہ 40 سال دیئے اللہ دے نبی دی عمر 5 سال دی خدیجہ میرے پیغمبر تو 15 سال عمر دے اندر وڈیاں نے پہلے آپ دے نکاح بھی 1-2 ہوئے نے میرے پیغمبر دی پیاری خدیجہ وچوں میرے نبی دے گھران تو پہلے بھی اولاد سی آخر ایک وقت آیا ہے ماں جی خدیجہ دا میرے پیغمبر نال نکاح ہو گیا ہے اللہ دے نبی دے گھر آ گئیاں نے اور دے نبوت نہیں ملی میری ماں خدیجہ پیغمبر دے گھر تشریف لے آئیاں میرے نبی دی بیوی بن گئی قیامت تک دے آن والے مومنہ دی ماں بن گئیاں نے وقت گزرے آئے میرے آقا مالدار نہیں میرے آقا کل دولتا کوئی نہیں ماں خدیجہ بڑی مالدار عورت ہے بڑی مالدار خاتون ہے وقت گزرے آئے اماں جی خدیجہ رضی اللہ تعالی عنہ نے میرے پاک پیغمبر دے نال کس طرح پیاری زندگی گزاری ہے حضرات میری ماں میری بہن انج دا رویہ اختیار کر اپنے خامد نال انج دا سلوک کر جویں دا سلوک ماں خدیجہ کر دیاں رہیاں نے امیر عورتیں امیر خاتون ہیں لوگوں ایک وقت ایسا بھی گزرے ہے اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا میرے پیغمبر نو اکثر کیا کر دیاں اللہ دے نبی بیویاں تے خدیجہ تو بعد تواڈے گھر وچ بڑی آئیاں پر تواڈی زبان تے اکثر ذکر خدیجہ دا ہی رہا ہے اللہ دے نبی خدیجہ نو ہی تسی یاد کر دے رہے میرے نبی نے فرمایا عائشہ میں خدیجہ نو کیوں نہ یاد کرا عائشہ خدیجہ نے میرے نال وقت ہی بڑا پیارا گزارے ہے میں خدیجہ نو کیوں نہ یاد کرا جدو لوگ اپنے سامنے میں کلمہ حق کیا لوگاں میرے نال
کفر کیتا میری بات نو نہ منیا ختیجہ نے میری بات دا اقرار کر لیا ختیجہ نے کلمہ پڑھ لیا ایمان لے آئی جدو لوگ چٹلا رہے سر ادو میری ختیجہ میری تصدیق کر رہی سی اے شاہ میں اس ختیجہ نو کیوں نہ یاد کرا جدو لوگ میرے تو نفرت دور ہو رہے سر ختیجہ میرے نالوں تو محبت کر رہی سی ختیجہ دا مال میرے کم آیا کون ماں ختیجہ جنہوں میرے نبی نے فوت ہون تو بعد بھی یاد رکھے ہے حضرات میری ماں میری بہن نیک بن جا حضرت ختیجہ دی سیرت اپنا اللہ دی قسم دنیا تو چلی جائے گی تے خاوت نو زندگی پر یاد کردہ رہے گا کوئی لمحہ خاوت دی یاد تو نہیں بھولے گی میرے آقا فرماتے نے عائشہ او ختیجہ تے او ختیجہ میں بار زخمی ہو کے آمدہ اللہ دی توحید تا لوگا تک پیغام پہنچاندہ مینوں مکے دے لوگ پتھر مار دے عائشہ میں زخمی ہو جاندہ لولوان جسم ہو جاندہ میں کرندہ تے میری ختیجہ میرے زخمہ تے پھائے رکھ دیندی میں کہیں دفعہ پریشان ہو جاندہ تے میں آمدہ ختیجہ میں نو اپنی جان دا خطرہ ہے اے ختیجہ کہیں دیا کلا واللہ لا یحزیک اللہ ابدا اللہ دی قسم میرے محبوبہ رب تو انو کدے بھی ضائع نہیں کرے گا محبوب کیوں پریشان ہوندے ہو نیکا عورتاں دا فرما بردار عورتاں دا کوئی طریقہ ہوندے خامند کار آئے ہوندے چہرے تے مسکراہٹ ہوئے خامند کار دکھی آئے بیوی دے چہرے تے مسکراہٹ ایسی ہوئے اپنے خامند دے دکھا نال دکھ ونڈے نیک عورت دا کوئی تے طریقہ ہے اپنے خامند دیا پریشانیاں وچ پریشانیاں دے نال پریشانیاں ونڈے ماں جی ختیجہ میرے نبی کیوں نہ یاد کر دے نبی زخمی آندے ماں ختیجہ زخم توندی میرے محبوب دے زخم صاف کر دیا آپ تسلیاں دین دیا محبوبہ میرے خامد پیارے محمد اللہ دی قسم دے رب تو انو قد ضائع نہیں کرے گا کیوں نہیں ضائع کرے گا تسی تے محبوبہ لوگا نال صلہ رحمی کرن والے ہو تسی تے لوگا دے درد ونڈن والے ہو محبوبہ تسی تے مہمان نوازیاں کرن والے ہو اللہ دے نبی جی رب تو انو ضائع نہیں کرے گا تسی تے لوگا دا بوجھ اپنے اتے پار والے ہو جن دی اندر انیاں صفات ہون اللہ اس اپنے پیارے نو ضائع نہیں کردا اور نبی غمگین ہم دے ماں ختیجہ تسلیاں دے کے میرے محمد دا دل خوش کر دیں دیا کیوں نہ میرا نبی یاد کردا سیدہ ختیجہ نو حضرات سیدہ ختیجہ دا مال نبی پاک نے فرمایا ختیجہ دا مال میرے کم آیا مال ختیجہ دا ہے لیکن میرا جتے دل کی ختیجہ دے مالوں میں صرف کر دیتا میری ختیجہ نے متھے تے وٹ نہیں پایا حضرات اج بیوی مال لے کے آ جائے اور اج دی عورت چار بستر اپنے ماں باپ تے گھروں لے کے آ جائے خامد بیچارے دی جرت نہیں اے بستر کٹ کے استعمال کر لے لیکن اس عورت دے سامنے جیڑی نیکوکار ہے جیڑی فرما بردار ہے جیڑی صالح عورت ہے او تے جب بستر کیا ہے او تے اپنی جند جان بھی اپنے خامد تو قربان کر دیندی ہے دولتا کیا نے حضرات پتہ لگیا ازواجی زندگی بہتر بنان واسطے گردہ ماحول بہتر بنان واسطے عورت دا بڑا کردار ہے کہ عورت اپنے خامد دی بھی اطاعت کرے عورت اپنے خامد دے نال اچھا سلوک کرے عورت اپنے خامد نال محبت پیار کر کے زندگی گزارے ازواجی زندگی بہتر ہو جائے عورت اپنے خاوند دے
ماں باپ نال محبت کرے، عورت اپنے ماں باپ دے، اپنے خاوند دے ماں باپ نال پیار عقیدت نال زندگی گزارے، عورت اپنے خاوند دے بہنا بھائیاں دے نال عزت محبت دے نال زندگی گزارے گی۔ اللہ دی قسم ہے جس گھر دے اندر عورت اپنے خاوند دے باپ دا احترام کرے، عورت اپنے خاوند دی ماں دی عزت احترام کرے، جس گھر دے اندر عورت اپنے خاوند دے بھائی بہنوں دی عزت احترام کرے گی، وہ عورت گھر دے اندر عزت پا جائے گی۔ صرف گھر اندر ہی نہیں، اپنے خاوند دی نظر اندر نہیں، بلکہ ایسی عورت اپنے پورے خاندان خاوند دے پورے قبیلے کے اندر عزت پا جائے گی، ہر پاسے آواز آئے گی فلاں دی بیوی بہت اچھی ہے، فلاں دی بہو بہت اچھی ہے۔ دولت کیا ہے؟ اگر دولت صرف کر کے تیرے خاوند دے دل اندر تیرا گھر بن جائے، اگر دولت صرف ماں باپ تے کر کے اور خاوند تے باپ تے ماں تے اگر عورت اپنی دولت صرف کرتی ہے اور اس دولت لگام نال اور تیرا گھر تیرے خاوند دے دل میں ہو جائے، کملی بی بی تینوں اور کی چاہیدہ ہے جنہوں اپنے گھر سکون مل جائے، ان دے واسطے دنیا سکون تھے بن گئی۔ مینوں یاد آیا میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نا ایک دن نکاح ہو گیا ہے، خدیجہ نال شادیاں ہو گئی نے، انج گھر بیٹھے نے، ماں جی خدیجہ بھی بیٹھی ہے۔ اللہ اللہ، میرے پاک پیغمبر بھی گھر وچ تشریف فرمانے، میرے نبی دی والدہ آمینہ فوت ہو گئیاں نے، جس ماں نے دودھ پلایا دائی حلیمہ زندہ نے، دائی حلیمہ دے علاقے دے اندر قید سالی بڑی قید سالی دا شکار ہے، ماں حلیمہ بڑی پریشان ہو جاندی ہے، پریشانی دے عالم دے اندر ایک دن خیال آیا، سوچیا مکے دا ایک بیٹا عبد المطلب دا پوتا میں اپنے گھر رکھ کے پالیا، انہوں کھلایا دودھ پلایا، اج میں اس بیٹے کو جاوا پتر جوان ہو گیا ہوئے گا، میری ہمدردی کرے گا، میرے دکھ نال دکھ وانڈ لوے گا۔ ماں جی خدیجہ گھر دے اندر نے، اللہ دے نبی بھی تشریف فرمانے، اے ماں حلیمہ چل دی بڈی ماں، میرے ماں نبی دی حقیقی والدہ نہیں جے گجرا والیو، اوے نوجوانہ میرے پیغمبر دی او والدہ نہیں جنہیں 9 مہینے میرے نبی نو چکے ہیں، او والدہ تے فوت ہو گئی ہو تے قبر میں جا چکی نے، اے ماں حلیمہ ہوئے جنہیں نبی نو دودھ پلائے، اپنی گودی اندر اٹھایا تے لاڈ لڑائے نے، انج مکے پہنچیا نے، پوچھ دیا پوچھا دیا، میرے پیغمبر دے گھر تشریف لے آندیا نے، دروازے تے پہنچیا پتہ لگیا میری ماں حلیمہ آ گئی ہے، اوے نافرمان پترو ماپیا نو گالیاں کڈن والے ہو، ماں دا گریبان پکڑن والے بد نصیبہ، او بیوی تے قربان ہو جان والے بد کردارہ نوجوانہ، میری پاک تلخ نہ سمجھنا، اگر تو اندے تے عمل کر جائے تینو فائدہ ہو جائے گا۔ حضرات میرے پیغمبر دے دروازے تے بڈی ماں دودھ پلان والی دائی حلیمہ آئی ہے، میرے آقا نو پتہ لگیا میری ماں حلیمہ آ گئی ہے، سیدہ خدیجہ کرنے، اللہ دے نبی اٹھ دے نے ماں دا استقبال کیتا ہے، ماں نو کر بٹھایا، فرماتے نے خدیجہ میری امی آ گئی ہے، خدیجہ میری ماں حلیمہ آئی ہے، اے خدیجہ میری امی حلیمہ آ گئی ہے۔ اللہ دے نبی بیوی دے سامنے امی کیا ہے تے ماں جی خدیجہ بھی طرف گیا اور گیا، میرے محبوب میرے خاوند دی والدہ حلیمہ جنہیں دودھ پلایا ہے، ادب کیتا ہے، احترام کیتا ہے، میرے نبی نے بٹھا
हाया अदब नाल मां खतीजा खिदमत कर दिया ने। दाई हलीमा अपना दुखड़ा सुना लग पैंदियां ने, आदिया ने बेटा साडे इलाके में कैसा लिया गई है पुत्रा, खाण वास्ते कुछ नहीं, जानवर भी दुध नहीं दे रहे बेटा, मैं बड़ी मजबूर हो के आ गई हाँ। हुण मेरे नबी दा अपना माल ते है कोई नहीं, दौलत कोई नहीं। खतीजा मालदार खतून है, मेरे नबी दी बीवी है। मां मेरे पैगंबर दे सामने जिस बेटे नू दुध पिलाया है मां ने अपनी दास्तान सुना रही है। लोगों समा कैसा होएगा, मेरे नबी दी अखां विचों आंसू निकल रहे होंगे। अज मां हलीमा इन्नी मजबूर हो के आ गई है। जे मेरे आका नहीं बोले, मां ने खतीजा ने खिदमत की ने ते मेरे आका नू अर्ज कर दिए महबूबा ए मेरे सिर दे ताज मुहम्मद, ए हलीमा तुहाडी मां नहीं मेरी भी मां है। हलीमा तुहाडी मां नेक औरत फसाल हाथो कानिता तुल हाफिजा, नेक औरत ओ खावत दी मां दा एहतराम कर दिया ने। बीबियों एहतराम कर खावत दी वालदा दा, खावत दे वालिद दा। अल्लाह अल्लाह हजरत खदीजा पता है कि आदिया ने महबूबा ए मां बेचारी परेशान हो गए, गुरबत का शिकार है। अल्लाह दे रसूल ओने जदों मां जान लगे जिन्नी देर रहिया खिदमत कीतियां मां खदीजा मथे ते वध नहीं पाया। ओ बीबिया तेरी मां मथे वध ना पाए, तेरे खावत दी वालदा है तू मथे वध पा ले, ओनू रोटी पका ते देना पसंद ना करे। सैयदा खदीजा दी जिंदगी वे, उन्हां दा किरदार वे, अपना किरदार बना मां खदीजा जैसा। मेरे आका नू अर्ज़ कर दिया ने महबूबा जदों अम्मी जा लगे ते आ 40 बकरियां मां नू देख तुरना। मां दुखी हो के आई है, मां कै साली दी शिकार बन के आई है। महबूब मां खदीजा मां हलीमा नू 40 बकरियां दे के एक ऊंट समान दा पड़ के मेरी मां खदीजा ने करो विद्या कर देता है। और लोगों जरा सोचो ते सही ना, ये ते दुध दी मां जिन्हें दुध पिलाया है उनदे नाल ए सलूक कीता सैयदा खदीजा ने। मेरे मुहम्मद दा दिल कितना खुश होया होएगा। नबी क्यों ना कदम कदम ते इस खदीजा नू शाद कर दे। हजरत खदीजा तुर गई दुनिया तो, हजरात तो खदीजा नू मर्तबा मुकाम कितना मिल गया है। मेरे आका एक दिन बैठे ने ते अल्लाह दे नबी कुल जबरील आ जांदे ने, आके आंदे ने महबूबा तुहाडी बीवी खदीजा आ लगी है, तुहाडी बीवी तुहाडे कोल आ लगी है, एक बर्तन विच खाना लेके आ रही है। महबूबा जदों खदीजा तुहाडी बीवी खाना लेके तुहाडे कोल आवे ते अल्लाह दे नबी अपनी बीवी नू खदीजा नू रब वल्लों सलाम कहा जे ते मेरा भी सलाम कह दे जे। रब सलाम कहंदा है खदीजा नू बीबियो पैनो, रब सलाम भेज रहा है जबरील दे जरिए सैयदा खदीजा नू। मेरे नबी दी फरमा बरदार है, मेरे पैगंबर दी तात गुजार सैयदा खदीजा ने रब सलाम भेजदा है। जबरील सलाम कहंदा है ते नाल जबरील आंदे ने महबूबा खदीजा आए ते रब वल्लों जन्नत दे महल दी बशारत सुना दे आजे। अल्लाह ने खदीजा वास्ते एक बड़ा ही प्यारा मोतियां दा अल्लाह ने जन्नत विच महल तैयार कर दिता है। वो महल ऐसा जिंदे अंदर कोई शोर शराबा नहीं होना,
اللہ اللہ محبوبہ ختیجہ ہے انہوں اس مال دی بشارت دے دینا۔ حضرات میری بہن میرے پیغمبر نے تائی تے فرمایا او بی بی بڑی خوش نصیب نیکوکار ہے جندہ خامد فوت ہویا ہے اندے تے راضی دے آئے، خامد راضی ہے عورت فوت ہو گئی ہے، ساری زندگی انہیں خامد نو راضی رکھے ہے، آخر فوت بھی ہویا ہے تے اپنی بیوی تے راضی ہو گئی فوت ہویا ہے۔ میرے آقا نے فرمایا او بی بی جنتی ہے او عورت جنتی ہے۔ حضرات میرے نبی سیدہ خدیجہ نو کیوں نہ زندگی بار یاد کر دے۔ اماں جی عائشہ فرماتیاں نے ایک دن نہ میں بیٹھی ایک وڈیری خاتون آئی ہے، وڈیری بی بی آئی، اللہ دے نبی ان دے کول کھلو کے ان دے نال گلا باتا کر دے رہے، بڑی دیر ان دا حال چال پوچھے ہاں، وہ بی بی چلی گئی۔ میں آقا نو عرض کرنی ہاں محبوبہ ایک وڈیری عورت ہے وہ تو آڈے کول اتنی دیر بیٹھی، اللہ دے رسول تسا انہاں نہ لیٹیاں گلا اتنا وقت دیتا ہے۔ میرے آقا فرماندے نے عائشہ اے میری ختیجہ دی سہیلی سی، ختیجہ فوت ہو گئیاں نے، فرماندے نے نہیں عائشہ اے میری ختیجہ دی سہیلی سی، میری ختیجہ کو لا کے بیٹھیا کر دی سی۔ حضرات کنی محبت ہے اس نیک بیوی دی، کتنا پیار دل دے اندر۔ ختیجہ دنیا تو چلیاں گئیاں نے، میرے آقا نے نا ختیجہ دیاں سہیلیاں نال بھی اچھا سلوک کیتا ہے۔ فرماندے نے نبی پاک دے کر اگر کوئی جانور ذبح ہوندا یا قربانی دا موقع ہوندا آپ گوشت کر دے تے اپنے گھر والے انو فرماندے اے گوشت پہلے میری ختیجہ دیاں سہیلیاں کر دے آجے، میری ختیجہ دیاں سہیلیاں کر دے آجے۔ اوہ میرے نبی نے اوہ ہر لمحہ اپنی محبوبہ ختیجہ دا یاد رکھے اس نیک فرما بردار خاتون دا زندگی دا ایک لمحہ میرے پیغمبر نو یاد آمدا ہے۔ او جننے اوکھے ویلے خامد نال گزارے ہون، مشکل کھڑیاں خوشی نال خامد نال گزاریاں ہون، او خامد کیوں نہ یاد رکھے۔ حضرات نیکوکار خاتون ہے، میں نو یاد آیا ایسے ہی بیاہ اس ماں دی بیٹی میرے پیغمبر دی بیٹی سیدہ زینب ہے رضی اللہ تعالی عنہ۔ میں اس واسطے اکثر خطبے دے اندر اس بات دا ذکر کرنا اور جوڑا بنن والا میری بہن اپنے خاوند دا، بیوی اپنے خاوند دا، اپنی بیٹی دے سامنے احترام کر، اپنے خاوند دا اپنی بیٹی دے سامنے عزت کر، اپنے خاوند دے آپ اگے بد کے خدمت کر۔ بیٹیاں بے شک موجود نے لیکن کھانا تو پیش کر، تیری بیٹی نو تعلیم مل جائے کہ میں اگلے گھر جا کے اپنے خامد دی خدمت آپ کرنی ہے۔ جدو بیٹی جوان دے سامنے خامد نو تو کھانا پیش کرے گی، تیری بیٹی تعلیم لے کے جائے گی۔ اپنے خامد دے کپڑے خامد نہا کے نکلے بیوی کپڑے پیش کر جائے، تیری بیٹی تے اثر ہوئے گا۔ بیٹی اگلے دیوارے جا کے ماں دا سبق یاد رکھے گی۔ تیرا خامد دروازے تے آئے بے شک بیٹا گھر اندر موجود ہوئے، بیٹیاں گھر اندر موجود ہو، تینوں پتہ چل گئے میرا خامد گھر آئے، اگے بد کے دروازہ کھول، بیٹی تے ہندیا اپنے خامد واسطے دروازہ کھول، اپنے خامد نو اندر داخل کروا کے اہلن سہلن کہے، تیرے چہرے تے مسکراہٹ آئے، تیری بیٹی دیکھے میری ماں اپنے خامد دا میرے باپ دا استقبال کھلے چہرے نل کر رہی ہے، مسکرا کے اپنے خامد دا استقبال کر رہی ہے۔ تیری بیٹی نو تعلیم مل جائے، تعلیم حاصل کی تھی میرے محمد دی بیٹی نے اپنی ماں دے گھر اندر، اپنی ماں دی گود اندر۔ حضرات پہلا درسگاہ ماں دی گود ہے، بیٹی واسطے درسگاہ ماں دی گود ہے، بیٹے واسطے درسگاہ ماں دی گود ہے۔ ماں نیک بن جائے، ماں فرما
پھر بیٹی تے رنگ ضرور چڑھ جاندا ہے۔ اما تے میرے محبوب پیغمبر دی بیٹی سیدہ زینب رضی اللہ تعالی عنہا، انہاں دا نکاح انہاں دے خالازاد بھائی ابو العاص دے نال ہو گیا مکے دے اندر، انہاں دا نکاح ہو گیا ہے۔ جاہلیت دا جے دور سی، ہاں نکاح ہو گیا ہے، اجے تک رب والو آرڈر نہیں آیا، حکم نہیں آیا کہ مشرک مرد دے گھر اندر مواحد عورت نہیں جا سکتی، مواحد عورت مشرک دے گھر اور مشرک عورت مواحد دے گھر نہیں جا سکتی، اجے رب والو آرڈر نہیں آیا، بات اللہ نے حکم نازل کیتا ہے۔ میرے نبی نے ابو العاص نال نکاح کیتا، وقت گزردا گیا، آخر ایک وقت آیا میرے محبوب مدینے تشریف لے آئے، آپ دی بیٹی زینب مکے اندر ابو العاص دے گھر رہ رہی نے، لیکن بیٹی کوشش کر دیئے، محنت کر دیئے میرا خاوند نیک ہو جائے، میرے ابو دا کلمہ پڑھ لوے، اسلام قبول کر لوے، بڑی محنت کی تھی، بڑی کوشش کر رہی نے، لیکن ابو العاص نے اجے کلمہ نہیں پڑھیا۔ ادھر میدان بدر جیڑا وپا ہو جاندا ہے، میرے پاک پیغمبر دے صحابہ میدان بدر اندر گئے، میرے نبی میدان بدر اندر گئے، لوگوں سما کیسا ہے، ماحول کیسا ہے، ادھر سورا میدان بدر اندر، ادھر مقابلے اندر دماد ابو العاص میدان بدر اندر، ادھر سورا تلوار لہرا رہے ہیں، ادھر میرے محمد دا دماد ابو العاص تلوار میدان احد میدان بدر وچ لہرا رہے ہیں۔ اللہ پاک نے میرے نبی تے نبی دے صحابہ نو فتح نصیب فرما دیتی ہے۔ میرے نبی دے صحابہ نے 70 کافران نو قید کر لیا ہے، مدینے لے آئے، مسجد وچ بن دیتا ہے، انہاں قیدیاں دے اندر ابو العاص بھی قیدی ہے۔ لوگوں کیسا سمے، ابو العاص میرے محمد دا دماد ہے، سورے دے دربار اندر، سورے دے دربار دے اندر دماد قیدی ہو کے آگے ہے۔ اللہ دے نبی صحابہ نال مشورہ کیتا ہے، حضرت ابو بکر میرے نبی نو مشورہ دے نے، اللہ دے رسول انہاں کول فدیہ لے کے چھڑ دیتا جائے۔ میرے آقا نے مشورہ منیا، اعلان کر دیتا ہے، لوگوں اپنے اپنے قیدی چھڑان واسطے فدیہ دیو، اپنے قیدی چھڑا کے لے جاؤ۔ مدینے خبر ملی ہے، لوگ اپنے اپنے قیدیاں نو چھڑان واسطے فدیہ بھیج رہے ہیں، میرے محمد قیدیاں دا فدیہ لے کے چھڑ دے جا رہے ہیں۔ او گجرا والیا ذرا غور کر، توجہ میرے وال کرنا، او سما کیسا ہوئے گا، او کڑی او وقت کیسا ہوئے گا۔ ادھر مکے خبر پہنچی ہے، کتنی فرما بردار عورت ہے، میرے پیغمبر دی بیٹی زینب، میری بیٹیوں خطبہ سننے والوں، میری بہن خطبہ سننے والیوں، میری ماں خطبہ سننے والیوں، انج دی فرما بردار، انج دی خدمت گزار اپنے خاوند دی بن جا۔ جدوں مکے خبر پہنچی ہے، اپنے اپنے قیدیاں نو چھڑان واسطے فدیہ دیو، قیدی رہا کرا جاؤ۔ محمد دی بیٹی ہے، انہاں دے خاوند ابو العاص قیدی ہو گئے نے، اپنے نبی دے کول قیدی نے، بھیا زینب دے کول گھر وچ نظر ماری، کوئی درم و دینار میرے پیغمبر دی بیٹی زینب نو نظر نہ ہے، درم و دینار ہوندے اپنے خامد دی رہائی واسطے باپ کول درم و دینار بھیج دیا، خامد نو رہا کروان دیا، نہ درم و دینار نظر آئے، نہ کوئی اور چیز نظر آئی۔ آئے پیغمبر دی بیٹی سیدہ زینب نے اپنے گلے دا او ہار اتاریا، جیڑا ہار ماں خدیجہ نے شادی دے موقع دے، نکاح دے موقع دے اپنی بیٹی دے گلے وچ پہنایا۔ میری نبی دی بیٹی سیدہ زینب نو اپنے خاوند دی رہائی واسطے کوئی چیز نہ دسی، ماں دا تحفہ دسیا، ماں دے ہتھاں دا تحفہ دسیا۔
دسیا گلے تو اتاریا اپنے دیور نو بلایا کہن لگیاں جا ویرا میرے ابو کو لے جا میرے ابو کو میرا زیور لے جا میرے ابو کو میرا ہار لے جا ابو نو کہنا ہار تو سوا تہاڈی بیٹی کو کوئی چیز نہیں خاوت نو رہا کران واسطے بیٹی کو ابا جان کوئی چیز نہیں ہار لے کے میرے خاوت نو رہا کر دیتا جائے میرے پیغمبر دے کول سیدہ زینب دا اے ویر دیور ہار لے کے مدینے پہنچے ہے میرے آقا صحابہ دے اندر اللہ دے نبی تشریف فرمانے او گجرا والیوں بیٹیاں والیوں ذرا غور کر میرے آقا تشریف فرمانے مال پہلے بھی بڑا ہے میرے محمد دے ہتھا تے درم و دینار آئے اللہ دے نبی دے چہرے تے پریشانی دی اثار نہیں آئے آہار میرے پیغمبر دے کول اے ابو لاس دا ویر پائی لے کے آئے بہن دا نال بیٹی دا پیغام دیتا ہے بیٹی دا سلام بیٹی دا سلام ابو نو عرض کر دیتا ہے نال میرے محبوب دے ہتھا دے اے ہار سو رکھیا گیا ہے میرے پاک پیغمبر نے اپنی بیوی دا او ہار اپنی بیوی دا دتا تحفہ بیٹی زینب نو جدو ہار ہتھا تے آئے ہیں میرے نبی دیا یادا میرے پیغمبر دے خیالات کتھے پہنچے ایک خیال ختیجہ دی قبر تے پہنچے ہے ایک نبی دا خیال اپنی پردے سن زینب بیٹی تے پہنچے آئے حالت تے آیا میرا نبی رو لگ پیا اکھا ڈول گیا لوگوں اکھا ڈول گیا وے دیو پردے سن بیٹی دا لوگوں کدی ماں پیم نو سلام بھی آ جائے ماں پیم دی پھر او بیٹی جیڑی دکھی بیٹی ہوئے سسرال تے دکھ کٹ دی ہوئے اس بچی دا کدے ماں پیم نو فون آئے سلام آئے ماں طرف جام دیئے باپ طرف جام دے اے بیٹی پردے سن میرے محمد دی زینب ہے ادھر جدو ہار وے گئے میرے نبی دیا اکھاں برس گیا آنسو ڈگا لگ پہ صحابہ پریشان ہو گئے پتہ نہیں کی ہوئے اللہ دے نبی پہلے پریشان نہیں ہار آئے آقا پریشان ہو گئے میرے آقا فرماتے نے اے میرے صحابہ آج جڑا ہار ہے اے میری ختیجہ دا ہار ہے میری بیٹی نے اپنے خاوت دی رہائی واسطے بھیجے ہیں میری بیٹی زینب نے اپنے خاوت نو چھڑان واسطے قیداں وچوں آزادیاں دلان واسطے رہا کروان واسطے میری زینب نے اپنا ہار بھیجے ہے ہار ہوئے جڑا اندی ماں خدیجہ نے تحفہ دیتا سی میری بہن میری ماں ذرا غور کر میرے نبی روندے پہنے تے نال فرماتے نے میرے صحابہ جے تواڈی اجازت ہوئے تے ہار بیٹی نو واپس کر دے وا اپنے داماد نو بھی رہا کر دے وا تے بیٹی نال ہار بھی بھیج دے وا صحابہ طرف اٹھ دینے آدھنے محبوبہ جویں تسی راضی ہوئے اسی راضی اللہ دے نبی انج راضی تے ہار بھیج دے ہو میرے آقا نے اپنے داماد ابو لاس نو بلایا آقا فرماتے نے ابو لاس انج کر ہار پکڑ میری بیٹی نو دے دے رہا ہار لے جا تمہیں چڑھا جا تینوں بھی رہایا نے لیکن ابو لاس میرے داماد میرے نال ایک وعدہ کر کے جائی جدو مکے جائے گا ان میری بیٹی نو جلدی میرے کول بھیج دے میں بیٹی زینب دیا جدائیاں نہیں برداشت کر سکتا ابو لاس میری زینب نو مکے ہوں مدینے روانہ کر دے اور بھی لے جا وعدہ پورا کیتا
کیتا ہے ابو العاص نے میرے نبی دے دماد ہر پکڑیا مکیا پہ اپنی بیوی میرے نبی دی بیٹی زینب نو ہار دے دیتا ہے باپ دا پیغام دیتا ہے اپنے بھائی نو کہہ لگے جا نبی دے ساتھی نبی دے صحابی مدینوں باہر آ کے اپنے بیس زینب دا انتظار پہ کر دینے جا تو رستے میں چھڑیا محمد دے ساتھی لے جان گے لیکن خیال رکھنا تیرے تیر ٹوٹ جال تیرے نیزے ٹوٹ جال لیکن محمد دی بیٹی نو کچھ نہ ہوئے میری بیوی زینب نو کچھ نہ ہوئے نبی دے صحابی ادھر مدینیوں نکلے نے ادھر ابو العاص دا پائی پیغمبر دی بیٹی ابو العاص دی بیوی نو لے کے مکیوں نکلے مکے دے لوگ ویری دشمن نے آئے لوگ ہو میرے محمد دیا بیٹیاں نہ دشمنیاں تو باز نہ آئے لوگا روکیا بدر وچ 70 ساڑھے ساتھی شہید مارے گئے قتل ہو گئے نے او محمد تے ان دے ساتھیاں قتل کیتا ہے ان دی بیٹی دن دہاڑ چڑھے جائے سی مر گیا اللہ اللہ نبی دے صحابی میرے پیغمبر دی بیٹی زینب جا رہی ہے اونٹ دے سوارے واپس آ گئی نے پھر بھیجیا رات دا ویلا ہے اب ہار بن اسود نو پتہ لگیا ایم جن نیزا کڈیا او تو اجے مسلمان نہیں سی او گجرا والیو او تو اجے مسلمان نہیں سی میرے محمد دی بیٹی او میرے پیغمبر دی بیٹی زینب جن دے بارے میرے آقا فرمایا کر دے لوگوں میری زینب بیٹی نے میرے واسطے بڑے دکھ چکے نے میرے واسطے بڑیاں تکلیفاں جھیلیاں نے میرے واسطے بڑیاں تکلیفاں برداشت کی دیا نے او زینب اونٹ سے سوار نبی دی بیٹی ہے دشمن نے نیزہ مارے ہے میرے سونے محمد دی بیٹی زینب دے پیٹ وچ نیزہ وجے ہے پیٹ وچ بچہ ضائع ہو گیا ہے زخمی پیغمبر دی بیٹی ہو گئی انہاں زخمہ نال نبی دی بیٹی زینب مدینے پہنچ دیئے او لوگوں بیٹیاں والوں میری تیری بیٹی باپ پتھر دل بھی ہوئے بیٹی اپنے ماں پیام دے سامنے اکھ وچوں آنسو تک قطرہ کڈے ماں کولو برداشت نہیں ہوندا باپ کولو آنسو دے قطرے بیٹی اب دے برداشت نہیں ہوندے اللہ میرے نبی دا حوصلہ کتنا میرے محمد دا صبر کتنا آنسو نہیں بیٹی دا خون دیکھے ہیں اللہ اللہ حضرات و سیدہ زینب اپنے خامد واسطے اپنے خامد دی رہائی واسطے ہار پیش کیتا ہے قیمتی ہار ماں دا دیتا تحفہ پیش کیتا ہے میرا خامد آزاد ہو جائے کتنی فرما بردار خامد دیئے اگر ایک وقت آیا ہے پھر ایک موقع ایسا بنیا اجے بھی ابو العاص مسلمان نہیں ہوئے لیکن پیغمبر دی بیٹی مدینے آکے اس انتظار اندر ہے دعاواں کر دیئے اللہ میرے خامد ابو العاص نو ہدایت دے دے اللہ مسلمان کر دے ایک موقع پھر ایسا بنیا میرے پیغمبر دے کچھ قافلہ نکلیا انہوں نے انہوں پھر گر تجارت دا سامان لے کے ابو العاص جا رہے نے پیغمبر دے صحابہ نے اس قافلے نو گرفتار کیتا ان دے وچوں ابو العاص چھپدا چھپاندا بچ بچا کے مدینے پہنچے اپنی بیوی پیغمبر دی بیٹی حضرت زینب دا دروازہ کھٹکایا زینب میں ابو العاص ہاں میں نو پناہ دے دے میں ابو العاص ہاں محمد دی بیٹی میں نو پناہ دے دے میرے پیغمبر دی بیوی فوراً مسجد میں چلی جاندی ہے جماعت کھڑی ہے پیغمبر دی بیٹی اپنے خاوت واسطے مسجد میں جا کے آواز دیتی ہے اے نبی دے صحابیوں او میرا خاوت ابو العاص میرے دروازے تے آئے میں محمد دی بیٹی اپنے
اپنے خاوند نو پناہ دے رہی ہاں، اے آواز کہہ کے ابو العاص نو گھر بٹھایا، پیغمبر دی بیٹی گھر تشریف لے گئی، میرے آقا نماز تو فارغ ہوئے، آقا صحابہ والمخاطب ہو کے فرمایا میرے صحابہ آواز مسجد دے اندر میری بیٹی دی تساں بھی سنی ہے، آواز میں بھی سنی ہے، میں نے اس تو پہلے نہیں پتا، میرے صحابہ میری بیٹی ابو العاص نو پناہ دیتی ہے، ان کوئی ابو العاص نو نقصان نہ پہنچائے۔ میرے آقا تشریف لے گئے، فرمایا بیٹی زینب ابو العاص دیاں خدمتاں کر، اندے نال خدمتاں اندی خدمت کر، احترام کر، لیکن یاد رکھنا میری بیٹی زینب ابو العاص دے نال ازواجی حقوق نہیں ادا کرنا، کیوں تو مواحد ہے، تو مومنہ ہے، اے مشرک ہے، مشرک واسطے مواحدہ عورت حرام ہے۔ پیغمبر دی بیٹی زینب نے خدمت کیتی ہے، احترام کیتا ہے، پھر باپ نو سفارش کی تھی میرے ابا جان اس نو چھٹ دیو، مال دے دیو۔ پیغمبر بیٹی دی بات نہ منڈے، میرے پیغمبر نے صحابہ نال مشورہ کیتا، ابو العاص نو چھٹ دئیے، ابو العاص نو مال دے دئیے۔ صحابہ نے محبوب ٹھیک ہے، ابو العاص نو صحابہ کہہ لگے ابو العاص مسلمان ہو جا، کلمہ پڑھ لے، اور جتنا کافرہ دا مال ہے، جتنی مشرکان دی دولت ہے، تو کلمہ پڑھے گا مال تیرا ہو جائے گا۔ ابو العاص بڑے امانت دار سل، بڑے نیکوکار سل، کہنے لگے ساتھیوں اے نہیں ہو سکتا، میں کسی دی امانت دی اندر خیانت نہیں کر سکتا۔ میرے پیغمبر نے چھٹ دیتا، مکے دے لوگ آدھا مال دے دیتا، ابو العاص اتھو چلے مکے پہنچے، مکے دے لوگ اندر اعلان کیتا مکے والوں اپنا اپنا مال میرے کول حاصل کر لو۔ مکے والے نے مال لیا، ابو العاص نے فرمایا مکے دے لوگوں کسے دا مال تجارت میرے کول تے نہیں رہ گیا، کسے دی کوئی امانت میرے کول تے نہیں رہ گئی۔ مکے دے لوگ کہنے لگے ابو العاص تیرے کول ساڈی کوئی امانت نہیں، کوئی مال نہیں، مال سارا لے لیا ہے۔ ابو العاص پڑھتے نے اشہد اللہ الہ اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمد عبدہ ورسولہ۔ نبی دے دماد نے کلمہ پڑھیا، مسلمان ہو گئے نے۔ آپ فرماتے نے مکے والے ہو میں مدینے رہ کے بھی کلمہ پڑھ سکتا تھا، لیکن میری غیرت نے گوارا نہیں کیتا کہ میں کلمہ پڑھ کے تہاڈا مال رکھا، اے مال تہاڈے کول ہے۔ او مکے والے ہو اج تو بعد اگے سے محمد دا داماد سا، اج تو بعد محمد دا مرید بن گیا، محمد دا صحابی بھی بن گیا۔ مکیوں نکلے مدینے پہنچے، میرے پاک پیغمبر نے اپنی بیٹی دے اسے پہلے نکاح دے اندر ہی ابو العاص نو بھیج دیتا ہے۔ ابو العاص تے میرے پیغمبر دی بیٹی ازواجی زندگی گزاری، وقت آیا سیدہ زینب فوت ہو گئی۔ پہلے نکاح میں تھی میرے پیغمبر نے بیٹی رکھ دی تھی، آپ دی بیوی بنائی، اور لوگوں کتنی نیک خاتون ہے، بیٹی پیغمبر دی ہے، ماں دی تربیت دا ایسا اثر کیسا، اور ماں خدیجہ نے پیغمبر دی خدمت کی تھی ہے، بیٹی دی اثر کیسا ہویا، اپنے خاموت دی رہائی واسطے ہار بھی پیش کیتا، اپنے خاموت دی رہائی واسطے باپ کو سفارش
خواہشہ بھی کی دیا اور اپنے خاوت دے ایمان واسطے رب کو دعا بھی کی دیا. بیوی نیک ہے، خاوت بھی مسلمان ہو گیا ہے. حضرات آخری بات کرا، آئندہ جمعے اس تو اگے نیک خاتون دا ذکر ہوئے گا. میرے محبوب پیغمبر نے فرمایا اور جیڑی عورت جس دا خاوت نیک ہے اور عورت اپنی خاوت دی فرما بردار بن کے، اطاعت گزار بن کے خدمت کر دی دنیا تو چلی جائے یا خاوند دنیا تو چلا گیا، خاوند فوت ہو گیا ہے لیکن فوت ہو یا بیوی تے راضی رہا ہے، بیوی تے خاوند خوش رہا ہے. میرے نبی نے اس عورت دے بارے کتنی پیاری بشارت سنائی، جندہ خاوند بیوی تے راضی مریا ہے وہ بیوی جنتی ہے، وہ بیوی جنتی ہے. میریو بہنوں، میریو بیٹیوں، ماں، اگر تسی بھی جنت حاصل کرنا چاہدیاں جے پھر اپنی زندگی وچ خاوندان راضی رکھو. نبی پاک علیہ السلام نے قسم اٹھا کے فرمایا مینوں اس رب دی قسم ہے جن دے قبضہ قدرت دے اندر محمد دی جان ہے، اتنی دیر کوئی عورت اپنے رب دا حق ادا نہیں کر سکتی جتنی دیر اپنے خاوند دا حق ادا نہ کرے. معلوم ہویا خاوند دا حق ادا ہوئے گا تے پھر رب دا حق بھی ادا ہوئے گا. اگر خامدہ والیو اپنے خامدے دے حق ادا نہیں کرو گیاں تے رب دا حق بھی ادا نہیں ہوئے گا. اللہ کو دعا ہے اللہ ساڑیاں پہنا بیٹیاں نو اینا نیک خاتون جیسا اپنا کردار بنان دی توفیق عطا فرمائے. آخر دعوانا ان الحمدللہ رب العالمین.